بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں شیخ سے پہلے ان کے دوسرے لخت جگر جو ان کا سرمایہ ہے یقیناً بھائی سمیع الرحمن، ان سے درخواست کروں گا کہ وہ آپ کے سامنے ہم کلام ہوں۔ محترم بھائی سمیع الرحمن۔ واشانا رب رحمان دیا او واشانا رب رحمان دیا، واشانا رب رحمان دیا، او واشانا رب رحمان دیا۔ ایکو کٹ کر دے ہو، واشانا رب رحمان دیا، او واشانا رب رحمان دیا۔ کیویں ست اسمان کھلارے نے، کیویں جگمگ کر دے تارے نے، کیویں ست اسمان کھلارے نے، کیویں جگمگ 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 کر دے تارے نے، کتے سورج دے لشکارے نے، کتے سورج دے لشکارے نے، کیویں کرنا چند نوران دیا۔ واشانا رب رحمان دیا، واشانا رب رحمان دیا، واشانا رب رحمان دیا، او واشانا رب رحمان دیا۔ تو رب نو وازا ماری جا، تو رو رو عرض گزاری جا، تو رب نو وازا ماری جا، تو رو رو عرض گزاری جا، تو رو رو عرض گزاری جا۔ جتھے مرضی بیٹھ پکاری جا، جتھے مرضی بیٹھ پکاری جا، نہیں لوڑاں کدھرے جان دیا۔ واشانا رب رحمان دیا، او واشانا رب رحمان دیا، واشانا رب رحمان دیا، او واشانا رب رحمان دیا۔ پتھراں وچ رزق پہنچائی جاوے، آسمانا تو می پائی جاوے، پتھراں وچ رزق پہنچائی جاوے، آسمانا تو می پائی جاوے، آسمانا تو می پائی جاوے۔ کتے چشمے ویکھ چلائی جاوے، کتے چشمے ویکھ چلائی جاوے، اے قدرتاں رب سبحان دیا۔ واشانا رب رحمان دیا، او واشانا رب رحمان دیا۔ ایک دفعہ سارے مل کے میرے نال پڑھ لو، واشانا رب رحمان دیا، او واشانا رب رحمان دیا۔ رب سندا کل فریاداں جے، اللہ پوریا کردا مراداں جے، رب سندا کل فریاداں جے، اللہ پوریا کردا مراداں جے، او پوریا کردا مراداں جے۔
اللہ یا پہ دیندہ اولاداں جے اے میں در در تے ٹھوکراں کھردہ پھر ہے کدے کسے پیر کل جا کے کدے کسے بیری دے تھلے کپڑا بچھاندہ ہے آندہ جی اگر بیر ڈگاتے بیٹا ہوئے گا پر میرا تے مسلک اہل حدیث دا عقیدہ ہے اللہ تو سوا کوئی اولاد دے سکدا سارے بولو دے سکدا تائیں تے میں ایک کہنا وا رب سندا کل فریاداں جے او پوریاں کردہ مراداں جے اللہ یا پہ دیندہ اولاداں جے اللہ یا پہ دیندہ اولاداں جے نہیں جھرتا کسے انسان دیا باشانہ رب رحمان دیا او باشانہ رب رحمان دیا اور اس نظم دا حمد دا آخری جملہ پیش کرن لگا ماں اللہ دی قسم اپنے مسلک دی گال کرن لگا ماں جنو مسلک اہل حدیث نہ سچا تے پکا پیارے فکرہ میں پیش کرن لگا ماں سچا ہاتھ بلند کر کے الحمدللہ کہہ دینا تو اڈا کام میں بڑی محبت دینا اللہ سونے نے کرم کما چڑیا سانو اہل حدیث بنا چڑیا اللہ سونے نے کرم کما چڑیا مینو اہل حدیث بنا چڑیا سانو اہل حدیث بنا چڑیا سچا مسلک سانو عطا چھڑیا سچا مسلک سانو عطا چھڑیا میرے بانیاں نے رب میرے باندیا باشانہ رب رحمان دیا او باشانہ رب رحمان دیا باشانہ رب رحمان دیا او باشانہ رب رحمان دیا